سارے دوستاں، بزرگاں تے مہرباناں نوں جی ایس سٹوڈیو دی طرفوں نذیر سلطانی دا سلام۔ تے ساڈے اج دے فنکار نیں صادق بھٹی باغ موڑ والے۔ اوہ تہانوں قصہ حضرت یوسف علیہ السلام سنان گے۔ ایہہ قصہ اوتھوں شروع کیتا جا رہیا اے جدوں حضرت یوسف نوں اوہدے بھائی اپنے باپ یعقوب نبی کولوں بہانے نال لے جاندے نیں تے حضرت یوسف دی بھین زینب گھر وچ ستی اے۔ اوہنوں اک خواب آؤندا اے تے اوہ خواب ایہہ سی۔ زینب خواب وچ ویکھیا، اک ویران جنگل، دور دور تک اجاڑ ای اجاڑ اے تے یوسف نوں بگھیاڑاں نے گھیریا اے۔ اوہ روندا کدی ایدھر جاندا اے تے کدی اودھر جاندا اے۔ دور تک کوئی بندہ نظر نہیں آؤندا جیہڑا اوہنوں بگھیاڑاں کولوں بچائے۔ بگھیاڑ اجڑ دے اجڑ یوسف ول آؤندے نیں۔ یوسف نوں چھڈاؤن والا کوئی نہیں۔ اوہ بابل بابل کہہ کے واجاں ماردا اے۔ کوئی آدم زاد اوہنوں چھڈاؤن والا نظر نہیں آؤندا۔ اک بگھیاڑ نے یوسف نوں چکیا تے یوسف اوہدے کولوں ڈگا تے پاٹی زمین وچ جاندا اے تے فیر نظر نہیں آؤندا۔ جدوں زینب نوں ہوش آیا تے اوہ کیویں اس خواب دا حال اپنے بابل نوں سناؤندی اے، ایہہ تہانوں صادق بھٹی گا کے سنان گے تے ریکارڈنگ کر رہے نیں لالا جی۔ اوہ کیویں خواب سناؤندی اے۔ ہوش آئی تاں گھر وچ اوہنوں یوسف نظر نہیں آیا۔ ایدھر اودھر ڈھونڈن لگی، رو کر حال سنایا۔ آ کر باپ پیارے اگے جی زینب عرض گزاری، یا نبی اللہ، اج تساں نوں عقل نہیں کیتی یاری۔ یاد رکھو اج یوسف تائیں واری قتل کریسن، جس نوں پیارا پیارا آکھن دشمن وانگ پویسن۔ ہے افسوس پیارا بھائی مل کے گیا نہیں مینوں۔ یوسف سوہنا، یوسف سوہنا، ناں بلاواں میں کنوں۔ اودھر بھائیاں نے یوسف نوں بنھ کے اک کھوہ وچ سٹ دتا تے گھر آ کے جھوٹ بولدے نیں بھئی یوسف نوں بگھیاڑاں نے کھا لیا اے۔ تے حضرت یوسف علیہ السلام دا کرتا کسے جانور دے لہو نال بھر کے تے آ کے اپنے باپ حضرت یعقوب نوں دیندے نیں۔ اوہ کیویں کھوہ وچ سٹ کے تے آ کے جھوٹ بولدے نیں تے صادق بھٹی پیش کردا اے تے شاعر نذیر سلطانی لکھدا اے تے لالا جی ریکارڈ کردے نیں۔ آہدے بھائی کیویں جھوٹ بولدے نیں۔ کہندے بھائی بابل تائیں یوسف نال جائیے، رل کے جائیے، بیلے اندر بکریاں جا چرائیے۔ وال ونگا نہ ہوون دئیے، رہواں گے نال اسیں ایہدے۔ آکھیا فیر یعقوب نبی نے، کیویں کراں اتبار؟ دل نہیں کردا میں کھلاواں جیہدے نال پیار۔ آخر اوہناں وعدہ کیتا یوسف موڑ لیاؤنا۔ پھلاں وانگر بھائی اے ساڈا، اساں نہیں اس نوں گوانا۔ لے گئے نال یوسف تائیں کر کے عذر بہانے۔ یعقوب نبی افسوس جو کیتا، کھو گئے لکھ خزانے۔ جا کے اوہناں جنگل دے وچ اک سلاہ بنائی، اک سلاہ بنائی۔ رل کے بہہ گئے اک تھاں سارے اوس تیلے بھائی۔ باپ ساڈے نے ایہدی خاطر ساڈا پیار بھلایا۔ ایہنوں رکھدا گودی اندر جی، ایہنوں یار بنایا۔ ساڈے ول دھیان کرے نا، اسیں کی ایہدے لگدے۔ رو رو بہندے وکھرے ہو کے، اکھیوں نیر وگاندے۔ ایہنوں مار کے کھوہ وچ سٹیے جی، کریے اک بہانا۔ ایہدا تے اج کنڈا کڈھیے، ٹٹے باپ یارانا۔ حضرت یوسف علیہ السلام دے بھائی اوتھے اک صلاح کردے نیں، آہندے نیں گھر جا کے باپ نوں کہاں گے کہ اوہنوں بگھیاڑاں کھا لیا اے۔ آکھاں گے بگھیاڑاں کھادا، ساڈے توں وکھ ہویا۔ نپ آیاں مردہ یوسف، کڈھ کے ڈونگھا ٹویا۔ اوہناں وچوں اک نے کہیا، کاہنوں جان گوانی، ایہنوں سٹیے کھوہ دے اندر جی، ڈب مرے وچ پانی۔ اوہناں یوسف نوں کھوہ وچ سٹیا، اوہناں یوسف کھوہ وچ سٹیا جی، رب نے کرم کمایا۔ آن فرشتے یوسف تائیں جی، کھوہ دے وچ بچایا۔ حضرت یوسف علیہ السلام دے بھائیاں نے حضرت یوسف علیہ السلام نوں کھوہ دے وچ سٹ دتا۔ اللہ تعالیٰ توں فرشتے نوں گھلیا، حضرت یوسف علیہ السلام نوں کھوہ دے وچوں جا کے بچا۔ اینے چر وچ اک جالی بکریاں لے کے آ جاندا اے تے اوہ اپنیاں بکریاں نوں پانی پیان لگدا اے تے کھوہ دے وچوں آوازاں آؤندیاں نیں تے جالی حضرت یوسف علیہ السلام نوں کھوہ دے وچوں کس طرح کڈھدا اے۔ مگروں اک جالی آیا، آ کے ڈاہندا پانی۔ کھوہ دے وچوں واجاں آون جی، ہوئی عجب کہانی۔ اس ڈٹھا وچ کھوہ دے بچہ، اوہنے باہر کڈھایا۔ ویچن دے لئی اس بچے نوں جی، مصر بازار لیایا۔ ایدھر جدوں حضرت یوسف علیہ السلام دے بھائی یعقوب نبی نوں آ کے دسدے نیں، آ کے اوہناں دسیا، یوسف علیہ السلام نوں بگھیاڑاں کھا لیا اے۔ تے یعقوب نبی کہندے نیں، تسیں جھوٹ بولدے او، تسیں اوہنوں مار مکا کے تے آ گئے او۔ تے شاعر کی لکھدا اے تے صادق بھٹی پیش کردا اے۔ ایدھر جدوں یعقوب نبی نوں آ کے حال سنایا، یعقوب نبی نے رو رو اس دم جی اپنا حال بجھایا۔ لے کے اوہنوں نال آؤ گے، کیتا سی تساں وعدہ۔ لگدا سی مینوں پہلوں بچیو تہاڈا غلط ارادہ۔ اوہدے باجھوں کیویں مینوں، اوہدے باجھوں کیویں مینوں نیندر رات نوں پینی۔ ہن تے اوہدے باجھوں میری جی ایہو ای حالت رہنی۔ چنگا نئیں تسیں کیتا جا کے یوسف مار مکایا۔ تسیں او ظالم، بچے تائیں ذرا ترس نئیں آیا۔ بھین یوسف دی رو رو آکھے، کتھے او ویر پیارا؟ کاہنوں کیتا باپ میرے نے انج اتبار تمہارا؟ کیہدے نال میں کھیڈن جاواں، کیہڑا یوسف سوہنا؟ مکنا نئیں ہن مردے دم تک میرا ویرو رونا۔ بنیامین بھائی یوسف دا رویا وچ ہجر دے، آکھے بھائیو ٹکڑے کیتے میرے دل جگر دے۔ آ صادق بھٹی دسدا اے تے شاعر لکھدا اے، بھائیاں باجھ نہ مجلس ہووے، بھائی بھائیاں دیاں باہواں، سر دے تاج تے بابل ہوندے تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ بھائیاں باجھ نہ مجلس ہووے، بھائی بھائیاں دیاں باہواں، سر دے تاج تے بابل ہوندے جی، ماواں ٹھنڈیاں چھاواں۔ بھائیاں دے نال محفلاں ہوندیاں تے بھائیاں نال میلے، سنجا جگ جہان ہو جاندا بھائی مرن جس ویلے۔ بنیامین نوں یوسف باجھوں دسن سنج اجاڑاں، روندا لک لک کندھاں اوہلے مارے اچی دھاڑاں۔ نہ ویر بچاؤندا۔ رکھدا نال میں اوہنوں اپنے، نہ کدی پچھتاؤندا۔ یوسف دے فیر ہجر دے اندر یعقوب نبی جو رووے۔ دسے گھپ ہنیرا اوہنوں جی دن دے چانن لووے۔ یعقوب نبی نے انج اکھاں دا چانن یارو گوایا، تکدا راہواں یوسف تائیں، اوہ فیر نظر نہیں آیا۔ یعقوب نبی نے انج اکھاں دا چانن یارو گوایا، تکدا رہندا یوسف تائیں، اوہ نظر نہیں آیا۔ رب دے باجھوں نبی پیغمبر کدوں کوئی راز نوں جانن، جان اوہ سلطانی جنہاں نوں مولا دے چانن۔ پتہ ہوندا یعقوب نبی نوں اوہ کیویں نال کھلاندا، نہ اوہ جاندا نور اکھاں دا، نہ فیر پچھتاندا۔ نبی دے صابر شاکر ہوندے، نبی دے صابر شاکر ہوندے، مندے رب رضا۔ میں تے ناقص بندہ یارو، کی میں حال سناواں۔ ملیا کنج سی راز یوسف نوں تے دساں فیر کہانی۔ کرے بیان صادق بھٹی تے اپنی یار زبانی۔ حضرت یوسف علیہ السلام مصر کیویں وکیا، تے ایہہ اسیں واقعہ تہانوں اگلے حصے وچ دساں گے۔ اس دے نال ہی صادق بھٹی تے لالا جی نوں تے شاعر نذیر سلطانی نوں جی ایس سٹوڈیو طرفوں جس دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔